نظام ہے، ایک ڈسپلن ہے. اور لوگ سمجھتے ہیں کہ بھئی یہ ساری ذمہ داری بانیان دی نہیں، یہ صرف بانیان کی ذمہ داری نہیں، اس اسی ذاکرین بھی شامل ہیں اور تسی مومنین بھی شامل ہیں. یعنی اسی تریوے گھر رلنے ہیں، مجلس کا ایک ماحول بنتا ہے. بانیان نے تو اپنی ذمہ داری پوری کر دی، اور ایک ذمہ داری بانی میری بھی بنتی ہے، اسی بھی اپنی ذمہ داری پوری کریے. کوئی مجلس کا ماحول تھوڑا جا بنا لیے تو تھوڑے تھوڑے قریب ہو گئے. جتنے جتنے بیٹھے ہو عبادت ہے. صلواتیں پڑھو جو صلوات والا گھر راضی ہو جائے. اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی وانا من الحسین. پاک حسین بذات بواز بلند صلوات. اجازت ہے میرے انتہائی واجب الاحترام حاضرین و سامعین، ذی قدر ذی عزت حاضرین محفل، حاضرین مجلس. بعد از پیغمبر ہر مذہب نے، ہر فرقے نے دین اپنی مرضی کی تھی سوائے مذہب شیعہ. جتنی سمجھ آئے اتنا ضرور بولو، جس کو سمجھ نہ آئے بالکل تکلیف نہ کرے بولنے کی، تاکہ میں نے پتہ ہوئے کہ میں کتنے بندے بات سمجھائی ہے اور کتنے بندے تو میں دوبارہ جملہ دہرانے لگا. میں کیا بعد از پیغمبر ہر مذہب نے، ہر فرقے نے دین اپنی اپنی مرضی کیتی سوائے مذہب شیعہ. میں دعویٰ کیتا ہے، میں دلیل پیش کر رہا ہوں. بعد از پیغمبر لوگاں نے خلیفے اپنی مرضی دے بنائے. چلو ادھے کو مجمع مقابلی سمجھ آئیے، جنہاں نہیں آئی انہوں نے بھی نال شامل کریے. میں کیا بعد از پیغمبر لوگاں نے خلیفے اپنی مرضی دے بنائے. بعد از پیغمبر لوگاں نے امام اپنی مرضی دے بنائے. اجے بھی دو چار بندے سے انتظار کرنے بھی سوچ و ربائی پڑھنے استعداد دینی ہو جیسا بھی نہیں بولنا، تو میں تو سوری میرا کوئی نہیں، میں تو گل نہ بھی تواڈے نال گزارا کرنا ہے. ہن ویکھو کتنی دیر میں تواڈے نال گزارا کرنا. میں کیا بعد از پیغمبر لوگاں نے خلیفے اپنی مرضی دے بنائے. بعد از پیغمبر لوگاں نے امام اپنی مرضی دے بنائے. بعد از پیغمبر لوگاں نے نماز دے ڈیزائن اپنی مرضی دے بنائے. بعد از پیغمبر لوگاں نے وضو دے طریقے اپنی مرضی دے بنائے. مناسی جا کر رہے ہوں ایک واحد مذہب ہے مذہب شیعہ، جس خلافت دے مسئلے تو لے کے تے پیران دے مسئلے تک اپنی مرضی نہیں کی تھی، بلکہ محمد والے محمد دی مرضی کی. بات بھی سمجھ آ رہی ہے؟ بات مشکل تری میں شروع کی، اگر ہے تو میں کوشش کروں گا اس کو آسان کر کے ہر قدر تک پہنچا. یعنی ایک واحد مذہب ہے مذہب شیعہ.
जिन्हां ने दीन च अपनी मर्जी, जिन्हां दीन च मर्जी की नहीं, इल्जाम सारियां तो ज्यादा उससे मजहब का लगे नहीं है। तो मैं अज अगर तुम 79 चक वाले थोड़ा जिहा साथ दे दो तो दरवाजे लोग बजो कटा लो, दो बंदे आए ने, वो पता नहीं किसी बंदे के इंतजार चो ने कि भी किसी आना है, उन्हें वेखना है तो उन्होंने तसल्ली होनी है, वो जिस आना है जिस टाइम आना है उससे आ ही जाना, तो फिर बेहतर है मेरे पास देखो, या आया तो मैं दस दिया, जिस टाइम आ गया मैं दस दियांगा कि ओ आ गया। हम तुम मुतमिन हो मेरे वाले पास, अगर तुम सारे साथ देते हो तो मैं एक शुक्रिया अदा करना चाहना शिया कौम का। शिया कौम तो मुराद है वो बच्चा जरा इस्लाम में पैदा होए है शिया, तो उस बच्चे तो लेके उस बुजुर्ग तक जिसकी जिंदगी 110 साल 120 साल 130 साल 140 साल जे कोई 150 साल का नहीं है, तो शिया कौम जो उस बच्चे तो लेके उस बुजुर्ग तक तो पीर शाह एक खैराज हकीकत पेश करना चाह रहे हैं, शुक्रिया अदा करना चाह रहे हैं। किस गल का शुक्रिया? 40 दिन मूसा नबी ने आई तूर ते, कितने दिन कौन रहा? मूसा नबी कितने रहा? तूर ते। जदन वापस आया तो उम्मत गुमराह हो गई, सारी की सारी गुमराह हो गई। हुण कोई बंदा सवाल करे तो पीर शाह नाले शिया कौम का शुक्रिया अदा किया, नाले गल मूसा नबी की शुरू की, दोवें गल्लां आपस च रलियां नहीं, ना रलियां तो ना बोली, ते जे मैं रला लिया तो फिर इतना जरूर बोली कि मैं अगली बार इत्थे आवां तो 2-4 गल्लां नाल रला के बोल भी लै। हुण कोई बंदा उठो अगर सवाल करो तो पीर शाह शिया कौम का शुक्रिया अदा क्यों किया? तो 79 चक शुक्रिया अदा इस गल नहीं किया जो 40 दिन मूसा दूर ते रहा, वापस आया, उम्मत गुमराह हो गई, 1250 साल हो गए ने शिया का हाथी पर्दे च ना इन्हें अपने असूल बदलन देते हैं, ना इन्हें अपने फलू बदलन देते हैं। सीधी पंजाबी सादी सादी और आसान थी, और इतना जोर भी नहीं लाया कि मेरी समझ ना आए, नहीं मैं जोर भी अजय नहीं लाया, बिल्कुल आसान जी गुफ्तगू में शुरू की थी। तो जितनी समझ आए उतना जरूर बोलिया ताकि पढ़ने वाले को पता हो कि मैं अज की गल कितने % लोगों को समझा के। हाँ जी, बात भी समझ आई। शिया अपने असूल भी नहीं बदलन देते, फरूक भी नहीं बदलन देते, इल्जाम सारे जो कि शिया तो लगे, तो इल्जामात तो फिर एक बड़ी बड़ी किताब है इल्जाम, बंदा केड़े केड़े इल्जाम के गुफ्तगू। तो एक इल्जाम ऐसा है, एक मसला ऐसा है जिससे मैं गुफ्तगू करना चाह रहा। लोग आते जी देखो जी शिया ने घर दियां छत्तां दे अलमे अब्बास लाए, चलो जिन्हों दियां घर से लगे है वो भी थोड़ा थोड़ा बोलते रहे, जिन्हों नहीं लगा मौला तो फीक देने तो नाल भी लग जाए, मुनकर के अलावा कोई भी नहीं लगे थे। ठीक लोग आते अलम शिया है, तो जो मेरे वाले पास अलम शिया नहीं भाई, ये अलम शिया का नहीं, ये अलम है इस्लाम का। अलम है इस्लाम, तो अगर अलम इस्लाम है तो फिर इसकी इब्तदा तो करिए, जो इसकी इब्तदा कितों हुई? अगर तो इस्लाम है फिर इसकी इब्तदा का तो पता करिए, इसकी इब्तदा क्या? इसका सब तो पहले हुक्म देने वाली हस्ती कौन? सब तो पहले अलम चाहने वाली हस्ती कौन? एक बाजार तो अलम का समान लिया वाली हस्ती कौन है? ये अलम किदे पैसे ना लाया वो हस्ती कौन है? ला इलाहा इल्लल्लाह मुहम्मद
محمد رسول اللہ نہیں ولی اللہ غلط پڑھائے نہ قدمہ تے موت آوے کہ تو نجے بھی نہ سمجھ آوے تو پھر میری یقین ہو جائے گا تسی سمجھن دے موڈ وچ نہیں اس کو آسان میں کر نہیں سکتا علم ہے اسلام دا اور اسلام دے اس علم دا سب تو پہلے حکم دینے والا تیرا تے میرا نبی محمد مصطفیٰ ہے جڑی ہستی نے چاہیا نام ہے امیر حمزہ جدے پیسیاں نال سامان آیا نام ہے خدیجہ الکبریٰ جڑی ہستی بازاروں سامان لے کے آئیے نام ہے سلمان فارسی تے میں تیری چوٹی قسمیں اس علم دا جڑا فریرہ ہے عام چادر دا نہیں پاک بی بی بطول دی چادر دا فریرہ آخری بات دا گھر بلند کر کے حضری تو بات نہیں سمجھ آئیے جناب علم شیعہ دا نہیں شیعہ دا نہیں اسلام دا تے جیڑی شہر نبی اپنے صحابی نو یا کسی چاچے نو دے وے وہ بدعت تے نہیں ہو سکتی وہ بدعت نہیں ہو سکتی وہ پھر سنت بن گئی چلو میں بہت کوشش کرنا تھوڑی یہ ہے اسلام دا پہلا علم اسلام دا جڑا دوسرا علم ہے یہ سرکار جعفر طیار نے چاہے مولا علی دے بھائی نے سرکار عمران دے صاحبزادے توجہ ہے اتنی کی توجہ چاہیے پہلا امیر حمزہ نے چاہیا دوسرا جعفر طیار نے چاہیا جڑا اسلام دا تیسرا علم یہ ڈھیر ساریاں ہستیاں نے چاہیا کتنی ہستیاں میں اشارہ کرنا اللہ کرے گا دو چار بندے سمجھ آ جائے گی وہ جڑیاں ڈھیر ساری ہستیاں نے ایک تیسرا عالم چاہیا ایک خیبر کے میدان وچ صحابہ کرام نے 39 دن چاہے کتنے دن 39 دن 39 3 تے 9 38 تو بعد 40 39 تے 40 گھنٹے پہلے سمجھ آ گئی 38 تے 40 دے وچ جڑا ہوندا مسیح 39 ہیں انہیں بھی میں ہی سمجھانا چاہوں گا ظاہر تسی جو نہیں بولتے پہلے میں سمجھانا اتنا چاہیا چھوڑ دیو بچے اتنا چاہیا بابا جی کہ صداق علیہ خیمے چ علام مک گیا اللہ کے نبی اس خیمے چ گیا دیکھیا کہ ایک کو علام پہ ہے ایک دیوار دے لکڑی بھی ہوتی تقریباً ڈاما ڈول لسی دے سارے کو تھلے جو پہ وہ اللہ کے نبی نے اسلام کا عالم چاہیا تیری توجہ ہوئی تو شاید نتیجہ بھی ایک ہی ہو جائے اگے پڑھن دی لوڑ ہی نہ پڑی اللہ کے نبی نے اسلام کا عالم چاہیا دیکھیا پھر چمیا اسلام کا عالم اللہ کے نبی نے چمیا اسلام دا علم اللہ دے نبی نے چمیا ہوں میں وضاحت کراں گا لیکن پوری طریقے نہ تسی سمجھیا نہیں میں کہ ٹرنا اسلام دا علم چک کے خیمے چ باہر آئے صحابہ کرام نو اکٹھا کیتا کیڑے کیڑے صحابہ نو جڑے خیبر وچ موجود نام نہیں میں کسے دا لینا کیوں اللہ دے نبی نے نام نہیں لیا انہوں نے کہا سارے اکٹھے ہو گئے سارے 2 منٹ گزرے سارے اکٹھے ہو گئے سرکار فرمایا میرے ہاتھ چ کی ہے انہوں نے کہا جی اسلام دا علم سرکار فرمایا میں تھانوں اکٹھا اس واسطے کیتا ہے کہ میں تواڈے تو پوچھنا چاہنا اس علم نو چاہن والا تواڈے چ کوئی رہ نہیں گیا تواڈے جو کوئی انہوں نے کہا جی نہیں اس سارے چاہے تو سرکار فرمایا بھئی کسی دوجی باری چاہنا ہے تو لے لو کہ دوجی باری وہ چاہے جیسے ایک باری چاہیا ہو اسی تو 9 باری چاہیے سرکار فرمایا کسی 10ویں باری چاہنا ہے تو علم حاضر انہوں نے کہا نہیں کہ ایسا سارے چاہے تو سرکار فرمایا پھر یہ نہ ہوئے میں گل کراں تو تسی بعد وچ اعتراض کر دیو انہوں نے کہا جی ہو نہیں سکتا تسی گل کرو اسی اعتراض کریے تو سرکار فرمایا پھر سنو میں محمد بیانہ کل اسلام دا علم او چاہے گا جیڑا مرد ہوئے گا جیڑا
ان کو بہتر کر دو. تو زور لواؤں ہے اتنا زیادہ آواز نکل گئی نہیں. اچھا جیڑا سارے بولتے ہو تو میں بڑا مطمئن ہوں. نہیں میں چہرے دیکھ رہا نا جی کچھ بندے اجے بھی غصے چ بھی ایسا نہیں بولتے. تو میرا تو دل ہے سارے سواب کھٹ کے جائیے. تھوڑا تھوڑا بولو, نعرہ نہیں مارنا, نعرہ اپنا بول رہا ہوں. میں کہہ رہا تقریر ہی تھوڑا جا بول جیڑا نہیں اجے بھی ایک باری آخری باری پوچھنے کہ تسی نہ بولے غصہ کر کے پھر میں اس کے بعد نہیں آکھاں گا. تکلیف دینا مقصد نہیں, بات سمجھانا مقصد ہے. آخری باری پوچھتے ہیں جیڑا مرد ہوئے گا, جیڑا قرار ہوئے گا, جیڑا غیر فرار ہوئے گا. فرمایا اللہ اور اللہ کا نبی اس نال محبت کرتا ہوئے گا. پھر فرمایا وہ بھی اللہ دے نبی نال محبت کرتا ہوئے گا. تو گل ہی تو مکی نہیں. فرمایا وہ جڑا آوے گا کل اللہ اس دے ہاتھ تے سن فتح دے گا. اور گل اتنے بھی مکی نہیں. فرمایا تواڈے ساریاں وچوں, صحابہ نے اشارہ کر کے آکھیا تواڈے ساریاں وچوں جڑا او دے آن دی من خبر دے گا میں اس نو جنت دی ٹکٹ دے. لوگ آندے نے شیعہ صحابہ دے منکر نے نہیں کرتے. اسی کسے دے منکر ساڈی تربیت وچ ایک چیز شامل ہے. اسی ہر بندے نے اس جگہ تے رکھنا ہے جڑی او دی جگہ ہے. کیونکہ اللہ کے نبی نے جویں کہا صحابہ نو جڑا او دے آن دی من خبر دے گا میں انہوں ٹکٹ دے دیا گا. کس دی؟ تو صحابہ وچوں اتنے بیٹھا کوئی بھی نہیں دے. سارے اٹھے, کوئی سجے دوڑ گئے, کوئی کھبے دوڑ گئے, کوئی اس پاسے دوڑ گئے, کوئی اس پاسے دوڑ گئے. یعنی اتنے بیٹھا کوئی بھی نہیں رہا, سارے ٹر گئے. ثابت ہویا صحابہ نو جنت دی لوڑ ہے. صحابہ جنت دے طلبگار ہے نے. بس گل اتنی کی ہے جو مولوی سمجھ آ جائے صحابہ وہ نہیں جڑے جنت دے طلبگار نہیں. علی وہی جہاں مطلب محمد پہ آتا ہے جڑا ویکھ کے خبر دے گا میں جنت کی ٹکٹ دے دیا گا. یار بات تھوڑی جی کر لگی. لو جی صحابہ کرام جا کے رستے آتے کھلو گئے, اتنے ہاتھ رکھ لے سارے این کر کے دیکھ لو. ہر کوئی سوچتا ہے پیا پہلو میں دیکھاں گا, میں دساں گا محمد کو جنت کی ٹکٹ لے لو. دیکھنا کدوں چاہیے ہونا رستے دیکھتے رہے دیکھتے رہے دیکھتے رہے. بچوں کچھ بندے معرفت والے نہیں ہوتے. اس جگہ دیکھیا نا معرفت والے نے کہ کوئی اس رستے تے ویندے نے پے, کوئی اس رستے تے ویندے نے پے, کوئی اس رستے تے ویندے نے پے, کوئی اس رستے تے ویندے نے پے. تے انہاں نوں دسدا کو نہیں پیا. اس پتھر دی ٹیک لائی تے نہ سلمان آئی تے آسمان والے پاسے رہ گئی. کہڑے پاسے؟ پھر جس ہستی کا انتظار ہے وہ ہستی آئی خیبر کے میدان. انہوں جڑا لفظ تساں نہیں سمجھیا کہ اللہ کے نبی نے اسلام کا عالم چاہیا جمعہ, وہ لفظ واسطے میں شرح کرنی پئی. وہ مطلب سمجھان لگا تو تیرا میرا مرشد خیبر کے میدان میں چاہے جمعے پہلا سوال کیتا یا رسول اللہ کی آئی نہیں. فرمایا کوئی علام بچے ہے؟ فرمایا ہاں علی ایک بچے ہے. فرمایا عطا کرو. محمد نے ہاتھ بدائے, ہاتھاں تے اسلام دا علم. علی نے ہاتھ بدائے, اسلام دا علم علی دے ہاتھاں تے آیا. جویں علی دے ہاتھاں تے آیا پھر علی نے اسلام دا علم ویکھیا. چومیا 79 چا کالیاں علی کبھی نہ چمدا جے محمد چم کے دتا نہ ہوندا. علی کبھی نہ چمدا. کیوں؟ علم اسلام دا آئی, شیعہ دا نہیں. یہ شیعہ دا نہیں, اسلام دا آئی. یہ تاں چمدے رہے. اسی شیعہ تاں چمنے ہیں بھئی انہاں سن چم کے دیتے ہیں. بات ختم کرنے لگا. اسلام دا علم لے کے
میرے بزرگ پاس سے ریاض حسین شرط والا نے ایک جملہ پڑھتے ہیں، وہ آتے ہیں کہ علی اسلام دا علم لے کے قلعے والے پاسے انج ترے ہے، انج ترے ہے، انج ترے ہے جی میں سپاہی فوجی جنگ جتن تو بعد ٹرتے ہیں۔ مشکل لفظ ہے، شاید آپ بندے تھوڑے بولے نے، چلو جڑے بولے نے تھوڑی مہربانی۔ میرے بزرگ پڑھتے ہیں کوئی ایڈا بن بن کے ٹرے ہے، کوئی ایڈا سج سج کے ٹرے ہے، جتھے قدم رکھدا ہی دن دن 4-4 انچ زمین بہ جاندی آئی، آواز قدرت آئی، جبریل جی میرا مالک فرمایا ہوراں فرشتیاں نہ آخر تسبیحاں چھڈن عبادتاں چھڈن، ایک واری زمین تے ویکھن میرا جلال پیا ٹردا ہے۔ سمجھ آ گئی جناب، اسلام دا عالم علی دے ہاتھ ہے۔ جاؤ سامنے قلعہ، قلعے دے باہر باہر ایک بہت بڑا میدان، میدان ایک بہت بہت بڑے پتھر، تیرے میرے مرشد علی نے جاندیاں جڑا کم کیتا، اسلام دے علم دی چھڑی، دیکھنا میرے والے پاس ہے، اسلام دے علم دی چھڑی پتھر دے وچ نصب کی نصب کی تھی چھڑی کیڑی، وہ جڑی ڈاواں ڈول ہوئی ہے کمزور جی، ان جڑے بندے بولے ہو تہاڈی مہربانی تے جڑے نہیں بولے انہاں یقیناً 79 چک دے چوک وچ کھلو کے تے سوٹیاں پتھراں وچ نصب ہوندیاں ویکھیاں ہوئیاں۔ ہاں جی دسو، ہاں جی ویکھیاں جی، چلو جس ویکھی ہاتھ چکو، کسی نے نہیں ویکھی پھر تو تمہیں بولنا چاہیے۔ تھوڑے نہ بولن دی میں نے گل سمجھ نہیں آئی، چلو میں وضاحت اس جملے بھی کر دینا۔ میں نہ ایک قانون پڑھیا، وہ قانون یہ آئی آدم تو لے کے اج تک، اج تو لے کے قیامت تک قانون ہے جڑا نہ میں بنایا نہ تساں بنایا، آدم تو بنیا قیامت تک رہے گا۔ قانون ہے ہر طاقتور چیز، ہر طاقتور چیز ہمیشہ کمزور اتے غالب ہوگی، کدی کمزور شاید طاقتور تے غالب نہیں آئی۔ ہوں ذرا زبانہ تھوڑی جی حرکت دے کے میری گل کا جواب دیو، تھوڑے نزدیک پتھر طاقتور ہے یا لکڑی؟ تے جڑے نہیں بولے تھوڑے کو لکڑی سمجھ لو نہیں، میرا دل سارے ذرا زحمت دیو نا تھوڑی جی زبان۔ ہاں جی پتھر طاقتور ہے یا لکڑی؟ پتھر، ٹھیک ہے، لکڑی کمزور ہے، پتھر طاقتور ہے۔ قانون ہے طاقتور چیز کمزور تے غالب ہوتی، کمزور شاید طاقتور تے غالب نہیں ہوتی۔ ہونا کی چاہیے جی پتھر لکڑی لگتی لکڑی ٹوٹ جاتی، لیکن ایسا ہویا نہیں۔ کی ہویا ہے جی میں لکڑی لگی ہے نا پتھر دے وچ، پتھر دا منہ کھل گیا، لکڑی وچ نصب ہو گئی۔ یا میں قانون پڑھے ہے، کیڑا قانون؟ آدم کو لے کے قیامت تک ہر طاقتور چیز کمزور تے غالب ہوتی ہے، کدی بھی کمزور شے طاقتور تے غالب نہیں آئی۔ یا تساں تے خیبر دے میدان وچ آ کے قانون ہی بدل دیتا ہے، آواز علی آئی میرا قانون نہیں بدلیا، میں زمانے میں درس بھی دیتا ہے۔ یا کیڑا درس؟ فرمایا میں درس یہ دیتا ہے جدر کوئی کمزور بھی علی دا دامن نہ لگے، میں طاقتور تے غالب نہ کروں، میں غالب رحمت اللہ غالب ہوں۔ بات ہی سمجھ آئی گی نا؟ اسلام دے علم دی چھڑی پتھر اس میں سے میں تے پڑھ کے کھلو رہے ہیں نا، علی پیچھے ہو گئے کہ اگلے آنے نا شک پوے پڑھ کے کھلو گئے۔ یہ جڑے تسی پریشان نہیں نہ ہوندے اس کام کو، یہ دے پیچھے میرے کو بہت بڑی دلیل ہے، تواڈے پریشان نہ ہون دی دلیل ہے میرے کو۔ پتہ ہے کی تسی علی والے ہو، علی دی سائڈ پہ ہو نا تسی، اس واسطے پریشان نہیں ہونا۔ وہ جڑے مخالف ہیں وہ پریشان ہو گئے، وہ قلعے والے عمر بنا جی وہ قلعے دے وچ اتنے کمرہ بنایا آئی، وہ منظر دیکھتا پیا، وہ
اس منظر دیکھا ویخ کے اس نے آخیا بھی نجومی نو بلاؤ. کس کو؟ علم نجومیت کا نا جی اس وقت عروج ہے. ستارے کی گردش لائی سمجھ آ رہی؟ ان علم نجوم آتے. نجوم مطلب ستارے. نجم کی جمع نجوم, ستارے کی جمع ستارے. اس آگے نجومی بلاؤ. نجومی آیا, اس آگے وہ بینا ہے سارا کچھ. اس آگے جی بینا. اس آگے پھر میرا ویج نہیں, کچھ کھادا پیتا حلال کا. چل ذائچہ بنا. نجومی نے کاغذ لیا, قلم لئی, ذائچہ بنانا شروع کر دیتا. کوئی ستارے کی چال ڈھال دیکھ کے, کوئی اپنے علم کے مطابق اس نے ذائچہ بنایا. پھر ذائچے لو کافی دیر دیکھا. پھر ذائچے لو دیکھنے تو بعد اس نے میرے مولا نو دیکھا. پھر میرے مولا کافی دیر دیکھنے تو بعد اس نے جی مرد نو دیکھا. پھر نہ اس ذائچہ پاڑیا, پھر سکیا, پھر کاغذ چایا, پھر ذائچہ بنایا, پھر ذائچے لو دیکھا, پھر میرے مولا نو دیکھا, پھر مرد نو دیکھا, پھر ذائچہ پاڑیا, پھر سٹیا, پھر کاغذ چایا, پھر ذائچہ بنایا, پھر ذائچے لو دیکھا, پھر میرے مولا نو دیکھا, پھر مرد نو دیکھا. میں نہیں جانتا 5 باری بنایا, 10 باری بنایا, 20 باری بنایا. میں نہیں پتا کتنی باری ذائچہ بنیا, کتنی باری پاٹیا, کتنی باری اس ویکھیا. مگر جس ٹائم 10 12 15 منٹ گزر گئے, مرد نجومی والے پاس ویکھیا آندا مرے بنیا کیا اتنی دیر تے تو 39 دناں چ نہیں لائی جتنی اج پیا لگتا ہے. مرد دی اکھ چک پا کے نجومی آندا تے میں کی کراں 39 دناں چ انج دا آیا بھی تے کوئی نہیں لایا. ہوں بولے ہو جڑا تھوڑا میں آ رہا بہت مہربانی. آخری بندے کا ہاتھ بلند کر کے بڑی بات ہی سمجھ آئی جناب. اس آخیا تو میرے کی آنا دیر تو لگنی ہے. اس آخیا کیوں؟ اس آخیا 39 دن چینج کا آیا کوئی. یعنی یہودی نجومی نے بھی پتا آئی 39 دن انج دا کوئی بھی نہیں آیا. انہوں نے پتا ہے کہ انج دا کوئی. انہوں مرد پریشان ہویا. اس آخیا ہوئے کی مطلب ہے تیری گل کا؟ اس آخیا بھی تین 2 لفظوں میں مطلب سمجھاؤں. میں بندہ سمجھاؤں 2 لفظ سمجھی. نجومی آتا ہے 2 لفظ نہیں, سامان بن. سامان ایک لفظ سامان تو دوجا. اس آگیا پھر اس آگیا سامان بنی ہے تو نکلیے کی مطلب ہی. اس آگیا مطلب بڑا آسان ہے میرا, خیبر فتح کرنے والے آ گئے. خیبر فتح کرنے والے. اس آگیا وہ سیاح بن. اس آگیا میں تیرے نال کرنا پیا سچیاں, میرا نہیں دل تو مری میں. وہ بادشاہ پڑھیا لکھیا دور ہے. اس دور دا سپر پاور جی اج امریکہ ہے, خیبر جی اج امریکہ ہے, ایک اس دور دا ہاں خیبر پھٹیا بادشاہ ہے, مانا ہی اپنے آپ کو. اس آخیا بھائی انج ہو نہیں سکتا. وہ جب نجومی نے تھوڑی جی بحث کی تھی نا تو انہیں غصہ چلے. سلوات پڑھو مل کے بابا سے بولا. بھائی جان تشریف لے آئے تو جی میں اتنے نتیجہ دے کے جملہ صاحب کا پڑھ کے سنانے کے لیے ممبر دیں. وہ جو ہے جناب میرے یہ نہ ہوئے تو سرگودے آدھے رل جاؤ آپ. اچھا جی بسم اللہ میں پڑھنا. مطلب میرا ہے بھائی جی میں داد دیتے ہو پہ دیتے رہے ہو, سنتے ہو پہ گل ختم کرنا من. اس نے سپاہیاں نے آخیا بھی یہ ٹرٹر بند کرو, یہ بولنا میں نے اچھا نہیں لگے. سپاہیاں نے منٹ لایا, لمیا پایا, لکھن بریک شروع کر دی. کس نے؟ نجومی. ہوں اس دوجے نجومی نے آخیا تو رہا وہ حال بینا پہ. اس آخیا جی بینا پہ. اس آخیا چل ہوں تو ذائچہ بنا. ہوں اس دوجے نجومی نے کاغذ قلم چایا, ذائچہ بنایا. پھر ذائچے کو دیکھا,
پھر میرے مولا لو ویکھیا، پھر مرب لو ویکھیا، تو پہلے نجومی دی حالت تو بھی واقف آئی، ہوں سچی کردا تا مردا، جھوٹی کردا تا مردا. تو اس نے نا ایک پچھلا رستہ اختیار سیاست کھیلی. اس آخیا پریشان ہونے والی گل مرب آخیا اگر کوئی نہیں تو میرے بھی دس، اگر پریشانی والی گل کوئی نہیں تو پھر میرے بھی دس. اس آخیا جی آسمان تے ایک سیارہ ہے، ستارہ نہیں، دونوں فرق ہوتا ہے، پڑھیا لکھیا تو سمجھا دینا جلدی دینا. ستارہ انہوں نے جڑا اپنی جگہ تے قائم رہے، سیارہ انہوں نے جڑا ٹرتا پھرتا. ٹھیک ہو اس ستارہ نہیں آتا، اس سیارہ آتا. اس آخیا آسمان تے ایک سیارہ ہے. میرے بعد کا فنکشن کی اس آگے جو فنکشن ہے اس کا سایہ زمین کے جڑے حصے تے پوے وہ حصہ نرم ہو جاتا، موم ہو جاتا. نرم سمجھ موم نرم. اس آگے پریشانی والی گل اس واسطے کوئی نہیں پی. وہ جڑا جوان آیا نا وہ جس سوٹی پتھر نصب کی انہوں نہیں سی پتا اس گل کا. اس نے جذباتی ہو کے سوٹی ماری کے پتھر، کیونکہ اس پتھر اتنے اس سیارے کا سایہ، وہ سایہ اس پتھر کے مارن والے نہیں پتا. نجومی مرب نے مطمئن پیا کرتا بھی انہوں نہیں پتا، ڈرن کی لوڑ نہیں، کوئی وہی بہادری نہیں، کوئی شجاعت نہیں، کوئی وہی دلیری نہیں، قدرتی ہو گیا. وہ سوٹی ماری سایہ اس قدرتی پتھر پہ آئی، وہ پتھر نرم ہو آئی، سوٹی پتھر نصب ہو گئی. میں نہیں پتا علی والے کس درجے دے بندے میرے سامنے بیٹھے ہیں، کس ایمان دے لوگ میرے سامنے بیٹھے ہیں، لیکن جے علی نو مندے ہونا تو پھر اس جملے دی قدر اتنی کو کرے ہو کہ میں بھی مطمئن ہو جاواں. جویں ہی نجومی نے مرب نو آکھیا نا اس سیارے دا سایہ اس پتھر دے وچ جدے وچ آن والے نے لکڑی نصب کیتی ہے، میں وعدہ خدا شریف دی قسمیں اجے دی گل نہیں مکی، تیرے میرے مولا نے اتھوں اکڑی چاہی تے دوجی جگہ تے نصب کر دیتی ہے. بچنا ہی اس آگے میں تو تین پہلے ہی دسیا بھی وہ ٹرتا پھرتا رہتا ہے، یہی وہ سیاست ہے. اس آگے آگے سایہ اتنے آئی، ہوں مولا نے اتوں چاہیے تیجی جگہ تو اتوں چاہیے چوتھی جگہ اتوں چاہیے، میں نہیں پتا، میں نہیں پڑھیا کتنی جگہ تو سوٹی چاہیے، کتنی جگہ تے نصب کی تھی. اس وقت پہلا نجومی بولیا وہ جڑا کٹیندہ ہے، اس آگے وہ سیانے بنو سے چھڈو، نہ آپ مرے ہو تو نہ سن من جو خیبر فتح کرنا آ گیا. مر باقی انج نہیں، کیونکہ ضدی آئی طاقت آئی یہ کوئی بڑی مسائل بہت زیادہ ہوں. اس آگے انج نہیں میں ہار منتا، لہٰذا ہوں میں وہ کام کرنا جڑا میں کہ 39 دنوں نہیں کیتا. ہوں ذرا سمجھو ایک منٹ ایک نتیجہ دیں. 39 دنوں یہ کی کرتا ہے ساڈا مجاہد کوئی اسلام کا علم لے کے جاتا ہے نا میدان یہ کو کھڑکی کھولتا ہے اور قلعے کے اتنے کمرے کی کھڑکی جو منہ باہر کرتا ہے. ہوں تو جملے کی سمجھ آ جائے گی کہ تھائیں 6-4 کا تیرا میرا منہ آئی. خوفناک بندہ ہے، خوفناک بڑی ساری بلا. یہ صرف کھڑکی کھولتا ہے تو بولتا نہیں، پھٹیا بڑا اشارہ کرتا ہے. وہ ساڈے مجاہد اشارہ سمجھی، اشارہ یہ کرتا ہے کوئی میں میں نہیں پتا ہوتا نا تسی اشارے سمجھتے ہو. میں ساری مجلس گنڈیاں نہیں یاد کر کے تسی تو ماشاءاللہ اشارے سمجھ گیا. چلو جی دوبارہ سمجھو. میں تھوڑی دعا بھی کیا کروں میں نہیں سارے بولو میں آواں. ساڈا مجاہد کو اشارے بھی بڑے سمجھتے ہیں، وہ نہ بڑے آرام دے نال اسلام دا علم رکھتے ہیں، اشارہ کر کے آتے ہیں. یہ بھی سمجھ آ گیا جی. ہوں تم اشارے سمجھو. آتا ہی میں آواں، یہ آتا ہی کہ نہیں تکلیف کرنے کی لوڑ، تو اتنے ہی رہ تو میں آؤ نہ.
इशारे होंदे रहे, बड़े सोहने सोहने मिठे मिठे इशारे होंदे रहे। मरहब नजूमिया ने आख्या भी अज मैं हुण इशारा नहीं करना, अज कोई 1 to 1 मेरे नाल गल करनी है। नजूमिया आख्या जान छड्ड गा हो, बस खिड़की खोली, खिड़की खोल के मुंह खिड़की तो बाहर कढ़िया तो मेरे मौला दे पास वेख के आंदा तू वापस जाना है कि मैं आवां, तू वापस जाना है कि मैं आवां, तू वापस जाना है कि मैं आवां। जब इस बात बड़ा कह रहा तू वापस जाना है कि मैं आवां, मेरे मौला के चेहरे पे जलाल आया, तेरी अख चक पा के आने जे आ जावे तो तेरी मेहरबानी है, मगर इतना याद रखी जे तू ना आया तो फिर मेरे को पा जाना है। सलाम है यार पाक सुना, बहुत मेहरबानी। तो अलम भाई शिया दा इस्लाम आखिरी बात करके बिल्कुल मुख्तसर जम से पढ़ना इस्लाम नबी मेरे बुजुर्ग बाबे रासर शाही हाफिजाबाद 17-18 अशरे पढ़े हो मुहर्रम कितने मेरे ख्याल से 15वां या 16वां अशरा है, कन्फर्म नहीं लेकिन नहीं थी 15वां 16वां इन्होंने 2 अशरिया उन्होंने ना अशरे की मजलिस से गए थे, उनको बानियान ने कह दी कि मौलवी साहब ने तुम मिलना चाहते तो मिलवा दो। मौलवी साहब हम जिले हाफिजाबाद में नाम तो वाकफ नहीं होंदा तो जरूर मैं नाम भी ले लेंदा वा। उन्होंने कहा शाह साहब मैं बड़ा मुतमिन होया तुहाडी गुफ्तगू सुन के, तुसां अलम ते गुफ्तगू की, तुसां दस्सिया भी अलम शिया दा नहीं, अलम इस्लाम तो इस्लाम का आलम है। तुसां जाफर तैयार लो वेख के चाया, तुसां अमीर हमजा लो वेख के चाया, तुसां सहाबा लो वेख के चाया, तुसां हैदर करार लो वेख के चाया, तुसां हजरत अब्बास लो वेख के चाया। मेरे बुजुर्ग आख्या जी बिल्कुल हो सके जी मैं ना कौम का जिम्मेदार आदमी हाँ, जितने जोगा मैं हाँ मैं सवेरे अपनी कौम इकट्ठी करना तो मैं उन्होंने के हाथ बनना कि भाई एक प्राप्ति शिया की नहीं, ये प्राप्ति है इस्लाम की, यानी अलम इस्लाम का है। हो सके मैं हाथ बन के उन्होंने आखागा भाई अज तो बाद इस अलम को कुछ नहीं आखना, इसकी इज्जत करनी है क्योंकि अलम है इस्लाम का। अज तो बाद तुहाडे अलम दे ना कोई बंदा जलूस से कोई छेड़खानी करेगा, जितों तक मेरा हाथ पे आशा जी मैं कौम अगे हाथ बनागा, मैं जिम्मेदार आदमी हाँ, मैं उन्होंने कहांगा अज तो बाद इस अलम को कुछ नहीं आखना, इसका एहतराम करना है, इसको अकीदत नाल देखना है, इसको सलाम करना है क्योंकि शिया का नहीं अलम है इस्लाम का। मेरे बुजुर्ग आख्या बड़ी गल है तुसी करो ते माहौल मजीद अच्छा हो जाएगा। तो उन्होंने कहा जी शाह साहब मैं तो कौम का जिम्मेदार आदमी हाँ तो तुसी भी तो जिम्मेदार हो। मेरे बुजुर्ग आख्या जी बिल्कुल है, हो सकता फिर तुसी भी कौम सवेरे इकट्ठी करो। जरा सवाल चेक करो, बड़ा ही सियाना बंदा है, सवाल को अंदाजा हो जाएगा। हो सकता जी तुसी भी कौम इकट्ठी करो तो इकट्ठी करके कौम अगे तुसी भी हाथ बनो। मेरे बुजुर्ग आख्या भी हाथ बन के आखना की है, उस आगे सादी की गल करनी है, उन्होंने सिर्फ इतना आखना है भी जिन्हें हस्तियां को वेख के तुसा अलम चाहे तुसी भी ओडे ही अलम चाहो जिदा उन्होंने हस्तियां ने चाहे। समझाना जंग जो अलम इस्तेमाल होता है 5 तो 4 फुट 4-5-6 फुट बस इतना ही होता, इतना ही होता है, इस तो ज्यादा नहीं होता। उस आगे शाह साहब जिन्होंने को वेख के तुसा चाहे उन्होंने चाहे 5-5-6-6 फुट तेरी कौम 160 फुट की गल है। सवाल तो अंदाजा होया कोई बंदा सियाना है, महसूस हो रहा बंदा सियाना है। उस आगे शाह साहब असी नहीं डकांगे लेकिन तुसी भी चाहना है तो 5 फुट का घर दी छत्तां ते लाना है 5 फुट का लाओ, सानू कोई एतराज। उस आगे तुसी तो टावरां ते लाण लग पे, तुसी तो 140 फुट तो थले लाते नहीं लाते। उस आगे शाह साहब मैं भी कौम अगे हाथ बनना, असी नहीं डकते, तू भी कौम अगे हाथ बन, ओडा लाण ओडा चाण जिड्डा उन्हां हस्तियां ने चाहे। सवाल करने वाला सियाना आई पर उन्हें इस गल की नहीं सी समझ जिहदे नाल सवाल क्या करना, हुण बंदे लिया शरत वाला लांदे। मेरे बुजुर्गां क्या चल मौलवी एक सवाल का जवाब तू भी देंदा जी पूछो। मेरे बुजुर्गां क्या जब इब्राहिम ने इस्माइल दे गल ते छुरी रखी आई ते आसमान तो की आया आई आंदा जी दुंबा, ते मेरे बुजुर्गां क्या गल दुंबे दा नाम देनी आई ना, तुसी भी ते गल होठा तक लै गए। बहुत मेहरबानी, एक दफा मिल के हैदरी आई तो बाकी असी उठा तक लै गए हैं, तो जी शहर सानू उठा तक लै गई है ये साडी अकीदत है। तो मेरे बुजुर्गों के आलम 5 फुट दी है, ये जी बाकी 145 फुट सन लै गई है साडी भी अकीदत है। जिन्होंने इस्लाम का अलम बुलंद किया,
اسلام دا سر بلند کیتا، اسلام نو بچایا، اس کا نام ہے علی۔ اور اس علی دیاں پتراں کول کفن کوئی نہیں تے دھیاں کول چادراں کوئی۔ فضائل اس گھرانے دے جس ٹائم سنو ذاکر کولوں تسی امیر ہو امیر بن کے بگیا کرو، تسی نواب ہو نواب بن کے بگیا کرو، تسی سردار ہو سردار بن کے بگیا کرو، کیوں؟ تسی ہزار ہزار مربع دے وچ مالک ہوو۔ تے ذاکر جنہاں دے فضائل پہ پڑھدا ہے وہ کائنات دے مالک، مگر ذاکر جدن فضائل تو بعد مصائب پڑے کرے اس خاندان دے، تو پھر نہ سرداری نوابی اور امام بارگاہ تو بعد پھر اتنے غریب بن کے بغیر، کیوں؟ ذاکر گل غریباں بھی شروع کر غریب دی کہانی امیر بن کے سنی ہے تو سمجھ امیر کا تو دھیان ہی نہیں پاؤں غریب دی کہانی، غریب بن کے بو تو پھر اس ویلے دی غربت سن۔ میں کیا کیا پتران کی نہیں ملیا کفن، دھیاں کی نہیں ملی چادر۔ میرے بزرگ میں روپڑ دیا کہ جب ہوئے گا نا معاشرہ اللہ دل تے ہر بندہ اپنی اپنی قبر چ اٹھے گا، جتھے جتھے بھی کوئی دفن ہے۔ سب تو اونچا جڑی ہستی اس دن روے گی وہ تیرا تے میرا مرشد علی ہوئے گا۔ میں تم جملہ سمجھا لیا، قسم خدا بھی شاید اگے پڑھن دی میں لوڑ ہی نہ پڑ گل تے تیرے دھیان دے تو دھیان کر میں دس جو تو میرا یقین ہے شاید اس کو کہ میں پڑھن دی لوڑ۔ سب تو اونچا جڑی ہستی روے گی تیرا میرا مرشد، یعنی علی اتنا اونچا رون گے کہ کائنات کا کوئی ایسا کونا نہیں ہوئے گا جتھے علی دیاں چیخاں دی آواز۔ پھر اچانک اللہ کی آواز آئے گی، یا علی میں تیرے نالوں بڑا پوری کائنات وچ بہادر کو نہیں بنایا۔ یا علی اج میں دس تے صحیح میرے جہان تے ایڈا اوکھا ہو کے کیوں پیا رونا ہے؟ تو علی ڈھا مار کے آکھن گے میرا اللہ جی پوچھ لئی تے سن وہ ویکھے نا جتھوں جتھوں بھی کوئی قبر چوں پیا اٹھدا ہے، بھاویں کوئی یتیم ہے، بھاویں کوئی مسکین ہے، بھاویں کوئی بے وطن ہے، بھاویں کوئی پردیسی ہے، بھاویں کوئی اللہ راسی ہے، میرا اللہ ویکھ وہ کفن پا کے پیا اٹھدا ہے، وہ ویکھے نا کربلا وچ میرا حسین بے کفن پیا اٹھدا ہے۔ تیریاں بہناں تے دھیاں دے پردے وہ بس کر ادھے کو مجمع دے منہ چوہائے کو 15% لوگاں نے ہاتھ سینے تے بھی مارے، کو 2% بندیاں نے ہاتھ سر تے بھی مارے۔ چلو شاید میرے کو ادائیگی کوئی کمی رہ گئی ہوگی، میں کوشش کرنا اگلا جملہ ایڈا بڑا تیری نظر کرنے لگا، قسم خدا دی تو قیامت والے دن تک بھی رویں جملے دی قیمت نہیں جتنا تو رویں گا تیری محبت ہوئے گی آل محمد دے نال۔ کی آکھن گے علی ہر کوئی کفن پا کے تے میرا حسین بے کفن، میرا اللہ میں غلط پڑا میں نے نہ قدمہ تے موت آ جائے تے یا انہاں نے اتنی توفیق دے دی کہ انہاں دے منہ زبان نے تے پھر ہائے کر لین۔ علی آکھن گے ہر کوئی کفن پا کے تے میرا حسین بے کفن، تے جدوں حسین اپنی قبر چ اٹھن گے تے چیخاں علی تو بلند ہو جان گیاں۔ علی سینے نال لا کے آکھن گے حسین او میرا پتر او میرا لال میں تے رویا تیری بے کفنی میں، میرا پتر تو کیوں پہ رونا ہے؟ حسین ڈھا مار کے آکھن گے بابا تیرا پتر بے کفن آئی تو رونا ہے؟ او بیٹا نا شام دے قبرستان چ میری 4 سال دی دھی بے کفن پئی، تیریاں بہناں تے دھیاں دے پردے ہونا یار تو وستا میں الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ بابا تیرا پتر بے کفن ہے، میری دھی بے کفن ہے۔ بابا جتوں تیرا پتر اٹھیا نا دیکھ وہ دے ہاتھ آزاد نے، میں تو تیری منت کی تھی پہلو بھی امیر بننا ہی تو پھر تے کہانی سمجھ تو غریب بننا ہے تو پھر تیری ہائے نکل۔ بابا بے جتوں تیرا پتر اٹھیا ہاتھ آزاد نے، بابا ویکھے نا شام دے قبرستان وہ جتوں میری دھی پہ اٹھتی ہے، بابا اجے تائیں ہاتھ بھی پابند نے تے کنا چوں خون بھی جائے، تیریاں بہناں تے دھیاں تے پردے ہونا یار وسدا پتراں کول کی کوئی نہیں،
जिस बहन नूं अपने भिरा दे कातल नाल बोलना पै जाए। बहना मर जांदियां तो बोलना पसंद। आज तो 2 साल पहले पिंडी भट्टियां शबीहे जन्नतुल बकी जी मेरे बुजुर्गों की भी बात का रोज़ा बनाया। हो सकता है कोई जाहिर थोड़े बैठे हो है, काजी साहब बैठे हैं, जाहिर में मौजूद। उत्थे 15 मुहर्रम में बहुत बड़ा एहतमाम होता है, जुलूस की माई सुन मैं भी पढ़े। मैं उससे जो लफ्ज़ पढ़िया तो बुजुर्ग लोग मैंने आख्या तो ईर्षा तो फर्क पाए। मैं कह जी बुजुर्गों की मैं उस आखे जो आखिए फेरा मैं कह जी बहन मर जाती है फिर आदे कातल नाल बोलना पसंद नहीं करती। मुंह ते पिट के आंदा बोलना ते बड़े दूर दी गल है, बहन ते बिरा दे कातल नो वेखना भी पसंद नहीं करती। वो बहना बस्तियां छड़ जांदियां, महल्ले छड़ जांदियां, शहर छड़ जांदियां ने ते बिरावां दे कातलां नाल बोलना पसंद नहीं करदियां। तो मुसलमान है ना सैयदा लिया कुरान रख मेरे सर पे, ऐडी मजबूर हो गई है ना साकी कौसर दी धी कूफे दा बाजार है। 1-2 बारी नहीं 4 बारी ज़ैनब नु शिमर नाल बोलना पै गया। तेरियां बहना ते धियां दे करते हो यार तो बस कर क्या बात। कितनी बारी नहीं सारा पिंडाल बोल के बड़ा मुद्द में नो के जवाब देवे। कितनी बारी बोली 4 बारी। तो फिर बंदा सवाल करो आपको तो कि 4 बारी अली दी जो थी मेरा दे कातल नाल बोली है की बोली है कसम खुदा दी पहली बारी बोल के आंदी ओ शिमर मैंने इस बाजार जो ना गुजार मैं अली दी दुनिया। हुण अपने ईमान नाल दस जिन्हां अली दी हया नहीं ओदियां धियां दा किड्डा को हया होए। जितना किसने मैंने इस बाजार जो ना गुजार मैं अली दी दुनिया। हरामजादा आंदा आज शहजादी बन के नहीं आई आज साडी कैदन बन के आई। बंदे समझ आई एक वो कूफा शहर है जिथे अली दी धी प्यो दी शाही देखण आई आई ते शहजादी बन के आई आई। जदन अली दी धी दा काफिला आया ना कूफे दे बाहरों ते अली मिंबर ते पता लगा जो बाहर कूफे दे मेरियां धियां आ गईयां ने। अली तलवार लई ते कूफे दियां गलियां बाजारां दे अली चक्कर लाने शुरू कीते ते अली आख्या ए कूफा मैं अली दे आना कोई दूध पींदा बच्चा भी घरों बाहर ना आवे कूफे दे बाहर मेरियां धियां आ गईयां ने। मैं गलत पड़ा मैंने ना कदमां ते मौत आवे तो हाय ना करे तेरी अपनी मर्जी है। ये कूफा शहरी शिमर हंस के पे आंदा हर कोई बाहर आओ अली दियां बहनां आ गईयां ने और तेरियां बहनां ते धियां दे पर्दे होने यार तू बसदा रहे आबाद रहे। कोशिश करी बिल्कुल 4 या 5 ज्यादा। दूसरी बारी बोली है मेरा दे कातल ना बोल के आंदी है मैं सच्ची मां दी सच्ची धी। अल्लाह ने अल्लाह के रसूल ने कुरान ने मेरी मां सच्चे आंखे उससे सच्ची मां दी मैं धियां। शिमर मैं ना तेरे नाल एक वादा करनी। शिमर आदा केड़ा वादा? बीबी आंदी है तू ना मैंने एक चादर दे। कितनियां? एक चादर। ते वादा मैं तेरे नाल कर दिया कि बाजार मुक गया तेन मंगण दी लोड़ मैं सच्ची मां दी सच्ची धी तेरे नाल वादा करनी है जिवें ही बाजार मुक गया मैं सिर तो चादर ला के तेन वापस कर देंगी। हंज तेरे इख्तियार च नहीं लेकिन तू हाय ते कर सकना है ना। पूरा पिंडा हाय करो मैं समझा मैं मेरे जुमले की कीमत मिल गई। जब बीबी आख्या चादर दे बाजार मुक गया मैं तेन वापस कर दे सा। एक कुत्ते दा पुत्र तमजन हसे ते हस के आंदा जे देनी होंदी ते फिर लंडी क्यों आई। और तेरियां बहनां ते धियां दे पर्दे होने यार तू बसदा रहे। कोशिश करी भाई कोशिश करी भाई कोशिश करी भाई। चलो माहौल अच्छा है कदरदान लोग बैठे हो सकता है जेडे को 5-7 बंदे मुंह चो अजे भी हाई नहीं निकली एक कोशिश होने वास्ते करने हैं और उससे कोशिश तो बाद में बलिस्तान रवीर के हवाले जेडे लफ्ज मैं पढ़े साडे मजहब का बहुत बड़ा नाम आगा हुसैन बखेरा दा अल्लाह दर्जात बुलंद करे। बिस्मिल्लाह दा सवाब होवे बंदे टुट जाते हैं गल्लां रह जांदियां। उन्हां सिले झंग च पड़िया सियाल कौम का एक मोमन आई जमींदार आई मजलिस चो खलो गया दा आगा हुसैन एक बारी रुक पाई। आगा हुसैन रुक गया उस आगे की आखी
آقا حسین نے علی دی دھی منگی چادر منگی منہ تے پیٹ کے آندے تو پھر یہ بھی تے دس جنہ تو منگی سونا دا مذہب کی ہے آقا حسین دا مسلمان آندے منگے نالی رسول دی دھی جنہ تو منگی مسلمان آقا حسین چادر مل گئی آقا حسین آکھیا کوئی نہ ہر بندہ مجلس جو بیٹھا رہا مومن اٹھیا تے گھر ٹر گیا تے گھر جا کے اس منہ تے ماتم کرنا شروع کیتا دھیاں بہناں نواں دے گھر قریب آن اکٹھیاں ہوئیاں بابا کون مر گئی لوگ آندے میریاں دھیاں سارا خاندان مر جاندا میری نسل مک جاندی نہ میں دکھ ہوندا نہ میں تکلیف ہوندی جاؤ گھراں وچوں زیور بھی لے آؤ نقدی بھی لے آؤ بابا ہر شے دا مالک تے تو ہے جے لے آئیے تے کرنا کی آ اونچا بیان کر کے آندا چادراں بنوانا بازار دا مول ہے علی دی دھی ہے اور تیریاں بہناں تے دھیاں دے پردے ہونا یار تو بس کر میں آباد رہا گھروں نقدی چاہیے اس بازار چاہیا چادراں بنوائیاں ساتھ رات دا ویلا ہویا بڑے گھر دا بندہ آئی نوکراں چادراں دیاں گڈڑیاں چاہیاں سراں تے رکھیاں جدن واپس آیا نا امام بارگاہ اگوں مجلس مک گئی آئی لوگ اپنے گھراں ٹر گیا نوکراں تے گڈڑیاں رکھو تسی بھی ٹر جاؤ نوکر جدن ٹر گئے چادراں دیاں گڈڑیاں چاندا رہیا علم دے تھلے رکھدا رہیا گڈڑیاں چاندا رہیا علم دے تھلے رکھدا رہیا تے جڑے عباس دے نوکر بیٹھے ہو جدن ساریاں گڈڑیاں آئیاں نا علم دے تھلے ساری رات علم والے پاسے ویکھ کے آندا رہیا اس ویلے کتھے آئے جدن چادراں منگدی رہی ہے او تیریاں بہناں تے دھیاں دے پردے ہونے یار تو بس کر میں آباد تے جس لفظ واسطے پوری محنت کی تھی وہ لفظ تیرے حوالے کرا تو ممبر برا دے حوالے کرا میں نے وعدہ خدا شریف دی قسم ساری رات بیان کرتا رہا اگلے دن وہ آقا حسین پھر ممبر تے آیا اے محمد مجلس جو کھلو کے آندا آقا حسین تو کل ایک گل کر کے آیا آقا حسین آندا کیڑی اے تے نہیں کل آکھیا جو علی دی دھی چادر منگی ہے آقا حسین آندا ہاں میں آکھیا منہ تے پٹ کے آندا ایک واری ذرا علی دی دھی نال نہ چادر پھر منگے ویکھ میں چادراں دیاں گڈڑیاں بنوا کے لے آیا انہاں سی چک کرے مجلس نہ رہی لوگ ٹکرا مار کے رونے لگ پئے آقا حسین ممبر چھوڑ دیتا کہ کوئی مومن مر نہ جائے جلدی دے نال اس مومن نو گل لا کے آندا او کتنے دیاں بنوا لے آئے ہیں آندا 40,000 دیاں اونچا بننا آقا حسین تے رو کے آندا بھاویں 80,000 دیاں بنوا آقا تینوں دساں زینب ننگے سر بابا او جیڑی آندی آئی میں نے چادر دے وہ میں محمد دی دھیاں روتی آنکھوں دعا مانگے بابا توقیر شاہ صاحب کو مولا صحت و سلامتی عطا کرے بانیان کی توفیق میں اضافہ کرے جناب چودھری محمد احسان کالو صاحب کو مولا صحت و سلامتی عطا کرے جناب بشارت باجوہ صاحب تشریف فرمائے مولا ان کو صحت و سلامتی عطا کرے جتنے آپ تشریف لائیں میری مائیں بہنیں بیٹھیں جو شریع حاجات ہیں مولا پوری کرے مولا آپ کے بچوں کو اگر پڑھ رہے ہیں کالجوں میں یونیورسٹی میں مولا ان کو کامیابیاں کامیابیاں کام کرے صلوات پر محمد و آل محمد معاشر میں کام آئے جو راہبر تلاش کر معاشر میں کام آئے جو راہبر تلاش کر ملتا ہو جس سے علم وہ در تلاش کر کوثر کی جستجو ہے تو پھر سیدھی سی بات ہے تو در نہ پھر ساقی کوثر تلاش کر اب میں ملتمس ہوں آخر میں نہایت عمدہ واعظین ذاکر الغیب جناب راجہ طاہر عباس صاحب مجلس زیادہ خطاب فرمائیں گے اور آخر میں بھی تابوت بیمار کربلا سید سجاد برآمد کروائیں گے اور تب سرگودا کی ماتمی سنگتیں